اصغر کل جانیاں بول دئی نہیں اکبر کل جانیاں بول دئی نہیں بابا نہ جایا جے ابو کنوں آکھاں بابا کنوں سینے لگے کے میں کدے سینے تے سویا کرانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امینہ تے اصغر سو جائے فرمایا نہیں سکینہ مدینے دیاں گلان نی کربلا تے قانون بدل گئے نہیں ان تے امین نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا عرض کر دیا بابا میں روماں کی چھپ کانے کرائے گا بابا مدینہ کی دے نال جمانگی آسمان دیاں حوراں دیاں بھی چیخاں نکل گئیاں فرشتیاں کو حرام مچ گیا میرے امام نے فرمایا زینب بارا سکینہ نو خیمے چلا جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے فرماتے نے پاک نے نبی دے گھر والے کے بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے ایدہ نام اینا دا جپیاں انسان گناہ تو پاک ہو جاندہ ہے او جنہ دے نام ایڈے پاک نے انہ دی ذات ہستیاں کنیاں پاک ہو گیا بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے اجازت ہوئے تے قرآن پڑھ کے دسا کنے پاک نے نبی دے گھر والے حاجی حج کرنگے لکھ روپیہ لگا کے کعبے دا طواف کیتا اللہ سارے دے نصیبہ جو ساڑھے بار بار کرے کعبہ بنا کے نہ تے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں تے میرے پتر نے کعبہ بنایا تے اجازت ہوئے تیرا گھر بن گئے تے اسی ہون اپنے گھر جائیے اللہ فرمایا ایک کام میرا ہور کر جو یا اللہ حکم ہوئے فرمایا وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ اعلان کرو کہ لوگو آؤ اللہ دا گھر بن گیا تے آ کے حج کرو اللہ دے نبی نے دائیں بائیں لیندہ چڑھدہ دکھن پاڑ دیکھیا تے عرض کی تھی یا اللہ اتھے انسان کوئی نہیں اتھے زیرو کوئی نہیں اتھے گرائیں کوئی نہیں پنڈ کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں تے اعلان کینوں سناما اللہ فرمائی ابراہیم تو اعلان تے کر اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک پتھر تے کھلو گئے آپ نے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجَّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا حضرات ایک ضروری اعلان سنو اللہ دا گھر بن گیا تے آکے دا حج کرو جب ابراہیم نے حج دا اعلان کر لیا نا تے عرض کی تھی اللہ ہن اعلان بھی ہو گیا تے اجازت دے میں اپنے گھر جاواں اللہ فرمایا ایک کام میرا ہور کر جاؤ عرض کی تھی اللہ حکم ہوئے اللہ نے کی فرمایا پڑھئے قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ اللہ نے رشاد فرمایا باہلا ابراہیم و اسماعیل طہرا بیتیا للضائفین والعاکفین والرکع السجود پروردگار نے فرمایا تمہیں باپ تے پتر نبی ہو جاندیا جاندیا میرے پرونے آواز تے میرے گھر دی صفائی کری جاؤ جنہ قیامت تک میرے گھر طواف اعتکاف رکوع تے سجود کرنے ہونا ہے فرمایا جاندیا جاندیا ان آواز تے میرے گھر دی صفائی کری جاؤ نوجوانوں میں حاضر رہنے والے بجماعت والے کتنی محبت دی بات ہے جب اللہ دے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیاں تو صاف کرا دریا جدو محمد گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنے گھر دی باری آئی تے فرمایا انتہرا بیتیا تسنیہ فرمایا دو نبی ابراہیم کا اسماعیل دو نبی چلو میرے گھر دی صفائی کرو انتہرا بیتیا میرے گھر دی صفائی کرو طہارت دیو تے جدو آئی محمد گھر دی باری فرمایا بھائیو طہرکم تطہیرا آپ پاک کرا پھر وہ کنے کو پاک ہونگے جنہوں رب نے پاک کیتا ہوئے تو آڑے پینڈ چینڈ ایک بندہ عظمت والا ہوئے نا برادری ایک بندہ عظمت والا کوئی ڈاکٹر ہوئے وکیل ہوئے بیوروکریٹ ہوئے کوئی جج ہوئے تھاندار ہوئے انسپیکٹر لگ جائے ایم پی ایم این اے بن جائے ساری برادری ناز کر دیئے وہ
کہندے نے ساڑھے گھر اپنا چودھری سارے گھر والے نام نہ چودھری لکھ دینے کیوں وہ کہندے نے ساڑھے گھر ایک عظمت والا بندہ معلوم ہویا کہ گھر چ ایک عظمت والا ہوئے تے ساری برادری ناز کر دیئے تے یار جڑے بیڑے سارے عظمت والے ہوئے میں دوسرے الفاظ اچھے جملہ بولا یار اس بیڑے والے نے اپنے کتنا کو ناز ہوئے گا جنہ دے بیڑے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے میں نے سچی دسیوں میں حال والے ہو کسے مشکل تو ڈر دے ہونگے جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہوئے وہ جنہ دے بیڑے اپنا ہی مشکل کشا ہوئے وہ کدوں مشکلات تو ڈر دے ہونگے انہاں ماں تشریف فرمانے انہاں دی فضیلت درد کرا پڑھا قرآن بھائی بول دے نہیں سبحان اللہ اج جننے بچے تے بڑے بارو پہ اچھا بول دینا یہ یقین کرو بندے میں حال دے نہیں یہ بارو آئے نہیں تے پنڈ والے تسی بھی سانوں کچھ کر کے وکھاؤ نا اور اچھا ہاتھ اپنا بھی تے نال دیتا بھی چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ میرا جی کر دے نہیں سبحان اللہ بولو مسجد دیاں دیواراں چو سبحان اللہ دی آواز آوے پورا سال جڑا نمازی مسجد چاوے انہوں پتہ لگے تھے نبی دا میلاد ہویا سننے سبحان اللہ کہہ کے گئے سال اللہ نے رجا فرمایا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین اللہ نے فرمایا اے بنی اسرائیل اے اولاد یعقوب انی فضلتکم علی العالمین فرمایا تو ہڑے دور اچھ میں تو سارے عالمین تے فضیلتاں دیتیاں یا اللہ کیوں اللہ فرمایا وجعلکم ملوکا اللہ فرمایا اس واسطے میں تو ہڑے چو بادشاہ بھیجے پتہ چلیا جنہ چو بادشاہ آن او فضیلت والے اور جنہ چو نبی آن او فضیلت والے تے جنہ چو نبیاں دا امام آوے جنہ چھ نبیاں دا امام آوے او کنی فضیلت والے آج میں انہاں دا تذکرہ کرنے لگا جنہیں فضیلتہ والے جنہاں نو اللہ نے سارے عالمین تے فضیلتہ عطا فرمایا گرامی قدر حضرات میں دا ترجمہ جے کریا کرنا بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ انہیں جو نہیں بھائی ہاتھ کھڑے کر کے لہرا کے سارے میرے نال پڑھئے مل کے سارے پڑھئے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں تے پلتا ہے زمانہ یا ہاتھ نہیں ہوں رکھے جنہوں لگتا میں محمد دی آل دے صدقے پالنا او بندہ ہاتھ کھڑا کرے ان ہاتھے تے رکھے جے میں ویکنا کنے نہیں کھڑا کیتا بڑا انہوں سارے میرے نال مل کے پڑھئے بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ بڑا لجپال سبحان اللہ
محمدی گروپ والے قرب و جوار تو تشریف لگے آنے والوں میں حال شریف والے یہ ساری آل رسول دا ذکر کران تو بڑا وقت درکار ہے. میں ایک شخصیت دا ذکر کرن لگا وہ جڑا راکب دوش مصطفیٰ نور دیدہ مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات ہے. اس شخصیت دا ذکر کرن لگا وہ جدہ کھیڑن نو دل کرے. سیدہ زہرا پاک دی گود وچ لیٹ جاندہ ہے سون نو دل کرے تے سیدہ دی گودی چ سو جاندہ ہے کھیڑن نو دل کرے محمد دے موڑیاں تے چڑھ کے بیٹھ جاندہ ہے. تسی بولے نہیں سبحان اللہ میں جملہ بڑا بڑا بولے ہو جڑا کھیڑن نو دے کرے تے محمد دے موڑیاں تے چڑھ کے بیٹھ جاندہ ہے. پائی ازاد صاحب جڑا بے نبی دے موڑیاں تے جاوے. علامہ ذاکر صاحب جڑا بے نبی دے موڑیاں تے جاوے. بھائی نبی دے موڑیاں تے پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ. جب میں ہی تھوڑا مستی چاہتا اسے بھی آجو یار. علماء تشریف فرمانے قرآن مجید جا اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا. بنی اسرائیل کو ایک صندوق سی. اس صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ بارش نازل فرماتے نو صندوق دا واسطہ او واسطہ صندوق دا دے دینے چھم چھم بارش آ جاندی ہے. قوم عمال کا نال جنگ کرنے جاندے نے تے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ تینو صندوق دا واسطہ اسی جنگ کرنے چلے ہیں سانو فتح عطا فرما. اللہ فتح دے دیندہ ہے. صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ تینو صندوق دا واسطہ تے وسیلہ عرض کر دینے یا اللہ سانو پتر عطا فرما. اللہ انہوں نے بیٹے عطا کر دیتا ہے. ہن صندوق وچ ہے کی آج بھی یہودی اس صندوق پہ ڈھونڈ دے. جب تک اس صندوق بنی اسرائیل کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے رہا. جدو بادشاہ بخت نصر نے انہاں کو صندوق کھو کے کدھر دفن کر دیتا یہودی کائنات اندر ذلیل ہو گئے. آج بھی ذلیل ہو رہے. آج بھی یہودی اس صندوق پہ ڈھونڈ دینے کدھر اس صندوق مل جائے اسی پھر عالمین دے سردار ہو جائیے. صندوق جو ہے کی پڑھئے قرآن یار میں نے لگے میں بجوات چھ بیٹھا ہیں جدی سبحان اللہ فرماؤ صاحب. اللہ نے رجا فرمایا ان آیت ملکہ ان یأتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ فآل ہارون تحملہ الملائکہ. اللہ نے فرماؤ دے وے جب موسیٰ نے ہارون دی اولاد دا ترکائے. علماء مفسرین فرما دینے او دے جب موسیٰ دیاں جتیاں نے منو سلبہ دے ٹکڑے نے تو رات دیاں تختیاں نے حضرت ہارون دا امام شریف ہے. اللہ نے رجا فرمایا تحملہ الملائکہ. اللہ نے فرمایا فرشتے اس صندوق نو کندیاں دے چک کے پھر دینے انہوں مڈیاں دے چک کے پھر دینے. نوجوانوں میں حال دے رہنے والے ہو جدے وچ موسیٰ دیاں جتیاں نے انہوں تے فرشتے مڈیاں دے چک کے پھر دینے. نگل او دی پیا کرنا جنہوں محمد مڈیاں دے چک کے پھر دے. وہ جنہوں کملی والے مڈیاں دے چک یا حسن یا حسن اچھا بولو سارے اچھا بولو. آمین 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 آمین.
جدے ویچ موسیٰ دیاں جتیاں انہوں تے قرآن کہندہ کہ فرشتے موڑیاں تے چکے پھر دے جنہوں کملی والے موڑیاں تے چکے پھر دے میں ذکر ہو دا کرن لگا جنہوں کملی والے موڑیاں تے چکے پھر دے جبریل آئے میرے نبی دی بارگاہ وہی سناما لگے تھے میرے آقا نے فرمایا روز ادھرو پیغام لکے انہاں کدے میرا بھی لے جایا کر عرض کی تھی سونے حکم ہوئے میرے کریم نے فرمایا جا جبریل میرے رب نو پوچھ کے آ کہ یا اللہ تینو کائنات چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی جبریل بڑے چاہیں گے تھوڑی دیر دے بعد آئے تے عرض کی تھی جی اللہ فرماندہ مسجد میں نسارے تو چنگی جگہ لگ دی تے بازار مندی جگہ لگ دی یہ وکری گالے کہ اسا بازار آباد کر دیتے تے مسجد آبیران کر دیتی ہیں یاد رکھو مومن مسجد وچ اس طرح ہوندہ جو میں مچھلی پانی وچ ہوندی ہے جب تک مچھلی پانی چرے سکون چرے پانی چو نکل جائے تے تڑپ دی مومن بھی مسجد اس طرح رہندہ جی میں مچھلی پانی چ رہندی ہے تو منافق مسجد انج رہندہ ہے جو میں پرندہ پنجرے چ رہندہ ہے بے چین رہندہ ہے مسجد منافق مسجد چ انج رہندہ جی میں پرندہ پنجرے چ رہندہ ہے کہ کیڑا ویلا ہوئے تے پنجرہ کھل جاوے تے میں دوڑ جاؤں مومن دا دل مسجد چ لگ دے جبریل آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا ہے کہ مسجد چنگی جگہ لگ دی تے بازار مندی جگہ لگ دی سرکار نے نگاہ رحمت اٹھا کے جبریل وال بکھیا تھے جبریل دے بال بکھنے چہرے تے گردوں کا بار حال بے حال نبی کریم ایک کے فرمان لگے جبریل آکی حالت بنائی عرض کی تھی سونے روز اللہ دا پیغام لے کے آؤں ساں جب پہلی بار تو ہاڈا لے کے گیا نا تے میں صدرہ تے جا کے عرض کی تھی یا اللہ تیرے ماہی دا سنیحہ لے کے آیا پیغام تے میسج لے کے آیا عرض کی تھی کملی والا میں لایا کہ اللہ دی آباد آئی جبریل ذرا نیڑے آ جاؤ میں نیڑے گیا اللہ دی آباد آئی ہور نیڑے آ جا ہور قریب گیا اللہ دی آباد آئی ہور نیڑے آ جا آج اللہ نے میں نہ قریب لا لیا میرے بھی اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے او تجلیات بیخ کے آیا کیڑی میری برداشت تے کوئی نہیں میں حال جامعہ مسجد رحمت مصطفیٰ چاہنا والے ہو او جیڑا نبی دا پیغام لگے جاوے او تے رب دے نہ قریب جا ہے او کتھے پہنچ دائے ہوئے گا جیڑا بیٹھا ہی محمد مڈیاں جیڑا بیائی نبی دے مڈیاں تے جائے او دی بلندی نو کون بیان کرے جیڑا بیائی نبی دے مڈیاں تے جاوے اجازت ہوئے تو ترجمہ آسان جی زبان سے کر کے دیواں کچھ نہیں بول دے سبحان اللہ میں تو انہوں بس جلدی ان کربلا لے کے چلے آن تے نوجوان کہہ رہے کربلا تو واپس علی فلکس والے ماشاءاللہ بھائی جان کتے بیٹھے انہوں نے میں نے پیغام دیتا کہ سانو آج واپسی کربلا دی ضرور تھوڑی جی سنایا جے میں انشاءاللہ بھی عرض کر دینا میں دا ترجمہ جو کریا کرنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے البشر کی آنکھ کا تارا حسین ہے بھئی خیر البشر کی آنکھ کا تارا کیونکہ میرے سائیاں میری ڈیوٹی لگائی میں تے پڑھنا ہے میں تے ذکر حسین کرنا ہی کرنا ہے پر میرا دل کردہ تو سے نیند قربان کر کے بستر قربان کر کے آئیو صبح کماتے بھی جانا ہے مگر رات پھر بھی گزارنا آئیو کہ ذکر حسین تے ذکر کربلا والے دا ہونا ہے میں جا کے سن کے آواں تے خالی تے دوساں بھی نہیں نہ جانا کیونکہ سخی دے بوے مگتا خالی ٹر جاوے تے سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے اسی وڈے سخیاں دے بارگاہ چاہیاں تے میرا دل کردہ کہ اسی خالی نہ جائیے پر منگتے دا کام ہوندہ دروازے تے چپ کر کے نہیں بیٹھدا اس سخی دے بوے آوے نا تے کہندہ گھر والے تیری خیر ہوئے گھر والا نا توجہ کرے تے کہندہ تیرے کاروبار دی خیر ہوئے ان نا توجہ کرے تے کہندہ تیرے بچیاں دی خیر ہوئے پتہ لگیا آواز گدا رونق دربار کریمست اور جڑی گداواں دی آواز ہوندی ہے سخیاں تے کریمہ دے بویاں دی رونق ہوندی ہے اسی بیٹھے منگتے بن کے تے آیاں او دے دیدار دی خیرات منگن واسطے تے آؤ
انہیں رل کے دے بچیاں دی خیر مانگی ہے پھر کملی والا ایڈا سخی ہے خالی نہیں جان دیندہ ہن میں پڑھا گا خیر البشر کی آنکھ کا تارا جدو میں کہا نا تارا جڑا حسینی ماں دا پتر ہے وہ ہاتھ چوکے نعرہ لگا کے آکے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا اب ایک بڑا کنے ہاتھ نہیں کھڑا کیتا خیر البشر کی آنکھ کا تارا حسینی ماں دا پتر بولے تے یاد رکھو جڑا حسینی نہ ہوئے او یزیدی ہوندہ ہے اسی سارے حسینی ماں دے پتر بیٹھے ہیں خیر البشر کی آنکھ کا تارا جدہ مرشد علیو بولے خیر البشر کی آنکھ کا تارا ان سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا تارا یہ تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک جلدہ جنتی جنت جے چلے جان گے دوزخی دوزخ جے چلے جان گے اچانک دوزخ جنت نو کہے گی جنت آج تیرے پلے کی ہے جنت دوزخ نو آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی آج بڑے بڑے بادشاہ میرے کھول نہیں آج نمرود میرے کھول ہے آج فرعون میرے کھول ہے آج شداد میرے کھول ہے آج حماون میرے کھول ہے لی جنت تیرے پلے کی ہے اللہ جنت نو فرمائے گا دوزخ نو کہا دے بڑے بڑے بادشاہ تیرے کھول نے حسن میرے کھول ہے حسین میرے کھول حسنین میرے کھول نے پتہ لگیا ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہمارا حسین ہے ایک ہندو شاعر کہندہ اے ابن علی گر تو یہاں ہند میں آتا تو انہوں تے ہندوستان نیڑے لگ دے نا بارڈر تے رہن دے ہو وہ شاعر کہندہ اے ابن علی اے مدینہ تو کربلا جان والیا اے ابن علی گر تو یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے ابن علی گر تو یہاں ہند میں آتا کربلا ٹھر گیا سونیا تیری قدر نہیں کی تھی کربلا والے آنے تے کوفے والے تیری قدر نہ کی تھی کاش تو کدے ہندوستان آؤں دا سونیا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے نبی دے موڑے تے کھیڑن والا اللہ نے میرے نبی نو نا ایک پتر عطا کیتا حضور نے اپنے بیٹے دا نام رکھا ابراہیم ایک دن نبی پاک نے اپنے دائیں زانوں تے حضرت امام حسین تے بائیں زانوں تے اپنے بیٹی ابراہیم نو بٹھایا ایک بار میرے نبی پتر دا منہ چوم دے تھے ایک باری دوترے دا منہ چوم دے اچانک نگاہ رحمت اٹھی تے ویکھیا جبریل دروازے چ کھڑے سید عالم نے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی ہے سید عالم صلی اللہ علیہ وسلم اللہ دا سلام تے پیغام لے کے آیا اللہ فرماندہ سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہی میرے نبی نے ایک باری دوترے تے ایک باری پتر والے ویکھیا پتر کنوں نہیں پیارے ہوں دے میاں صاحب فرماتے ہیں سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میوان نبیاں بھی منگیا کر کر عذر بہانے کدی ابراہیم نے 90 سال دی عمر چاکر رب حب لی من الصالحین یا اللہ من ایک صالحین جو پتر دے رب نے اسماعیل دیتا کدے زکریہ علیہ السلام نے اکھر رب حب لی من لدنک ذریۃ طیبہ پتر دے رب نے یحییٰ پتر عطا کر دیتا نبی بھی پتر مانگ دے رہے اے میوان نبیاں بھی منگیا کر کر عذر بہانے جبریل آکے عرض کی تھی سونیا اللہ فرماندہ پتر پیارے کے دو طرح پیارے سرکار دعا والویخ کے فرما جبریل دوہیں میرے بیڑے دی رونق نے میں دوہیں بڑے پیارے نے عرض کی تھی سونیا پھر اللہ فرماندہ جڑے تینوں پیارے سونیا سانوں بھی پیارے تے انج نہ کریے ایک پیارا تسی رکھ لو ایک سانوں واپس کر دے
نبی کریم دی آنکھاں چ انج اتھرواں دی قطار جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گرد سید عالم نے روح کے ایک باری پتر تے ایک باری دوترے ول ویکھیا تے سوچیا کیڑا دے ہاں قولیں دے والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر لے جاؤ جو پتر گیا میں رواں گا حسین گیا میری زارا روے گی فرمایا میں آپ رو لواں گا میرے کل زارا روتی ویکھی نہیں جانی تین دل دے بعد نبی دے پتر دا بھی سال ہو گیا نبی کریم اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے پتر دا ماتھا چوم دینے کدے لب تے رخسار چوم دینے اے ٹر گئے نے دلدار دلان دے بدنوں چکے مہارا اجڑی بستی نگری آوے ایک کنڈ دیتی جدے یاران کریم اپنے پتر دی لاش دفن کر کے گھرے آئے امام حسین بچیاں جے پہ کھیل دینے نانے کلوں کھیل دیا گزر گئی نبی کریم نا پتر دی آدھے آئی آج کدے پتر ہوں دا سینے لگ جاؤ نبی کریم نے رو کے بازو پھیلا لے فرمایا آجا نانے دے سینے لگ جاؤ تیرے دماں پتر قربان کر چھڑے آئی حسین نے آکے نانے نو جفا مارے آؤ عرض کی نانا رونا کیوں آجے تو پتر قربان کیتا ہے تو تے ایک قربان کیتا ہے نانا ویلا یا لین دے میں سارے ہی قربان کر دے نانا تسا میرے تے ایک قربان کیتا ویلا لین دے سونے میں تیری ظلف واللہ تو سارے پتر ہی قربان کر دے پتر قربان کرنا کو سوکھا سے اب پوچھے کو ابراہیم کلوں جدو اسماعیل دے حلق تے چھری رکھی تے اکھ تے پٹی بان لئی اکھ ایڈا سونا پتر تڑپ دا بیکھے نہیں جانا ایک پتر زبا کرنا سی تے اکھ تے پٹی بان لئی واہ حسین تیری عظمت تو صدقے جا کربلا چ سارے ہی وار دیتے تے اکھ تے پٹی بھی نہیں بنی تے مدینے وال منہ کر کے اکھا نانا آج وعدے پورے ہو گئے سونے تو میرے تے ایک قربان کیتا تے آویخ میں اصغر بھی قربان کر دیتا ہے اسے وعدے میں بڑھیا کرنا ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں تئی ایک دیون لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے یارات ڈورا سسیاں تے کربلا وچ یار نے یارات ڈورا سسیاں یارات ڈورا سسیاں اے کربلا وچ یار نے یارات ڈورا سسیاں انہوں بھی گھر لے گئے پر حسین نے عرض کی چیز سونے تیری ظلف دا صدقہ سارے لے کے جاواں گا تے واپس ایک بھی نہیں آئے گا ایک زین العابدین باقی سارے تیری ظلفان دے کنڈلا تو وار کے آواں گا وہ ویلا آیا پھر کربلا چو 10 محرم دی دوپہر ویلے بارو باری سارے ہی ٹر گئے مڑوار حسین دا آیا میری ملت نوجوانوں امام علی مقام جدو اپنے ٹرن دا ویلا آیا نا سواری تے بیٹھن لگے تھے اچانک حضرت بی بی رباب دی آوازیں حضور تو انہوں امی دا واسطہ اجے نہ جایا جے مڑ کے میں کیا تے فرمائے رباب میں نے کیوں بلائے عرض کی تھی حضور تو سی ٹر چلے ہو پر تو ہانو جاندہ بیخ کے تے سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے تے جاندہ سکینہ نو ہوش نہیں کھرا جا اولادہ والے بیٹھے ہو تے بیٹیاں والے بیٹھے ہو چند دن قبل عید گزری تو سب ایکھیا کہ دھیاں نو پیوں تے انہیں ایک مان ہو دینا کہ عید تے کپڑیاں دی لوڑ پہ جاتے بیٹیاں ویران کو نہیں مانگ دیا ابو کو کپڑے مانگ دیا
کیونکہ بیٹیاں نوں پتہ ہوندا ویر انکار کر لیندے نے پر باپ بیٹیاں نوں انکار نہیں کرتے جا کے اس نوں پوچھ باپ دی قدر کی ہے جدا باپ سر تو ٹر گیا عید گزر جاوے نا تے بچے جنہ دا باپ نہ ہوئے جڑے یتیم ہوون نا یار بچے تے بازار چ گزر جاون نا باپ دے نال تے بچے نوں انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے کو کسے دے بچے نوں جھڑک مارے تے او کہندا میں اپنے ابو نوں دساں گا تے جدا ابو ہی ٹر جاوے او کینوں دسے یتیمی بڑا بڑا داغ ہے کائنات دے اندر بیٹیاں نوں پیواں دے ماں نہیں وکھرے ہوندے امام علی مقام دی اس 7 سال دی بیٹی حضرت سکینہ او مدینے تو مکے تک آئی انہیں 450 کلومیٹر کا سفر کیتا بچی روئی نہیں او صابرین دی بچی سی نا او مکے تو ٹوری کربلا تک آئی نہیں روئی 7 محرم نے پانی بند کر دیتا گیا 10 محرم تک وہ نہیں روئی او دے سامنے چاچے عباس دے بازو قلموں کے بچی نہیں روئی او دے سامنے او دا ویر علی اکبر قربان ہو گیا نہیں روئی او دے سامنے قاسم دی لاش دے گھوڑے دوڑ گئے پسلیاں ٹوٹ گئیاں پر وہ نہیں روئی او دے سامنے 6 مہینے دا پگوڑے چ لیٹیا اصغر قربان ہو گیا وہ نہیں روئی او کیوں نہیں روئی او اس واسطے نہیں روئی کہ اپنے ابو دی لاڈلی سی انہوں پتا سی کہ میں رو پئی کہ میرے بابا رو پہنے اور نہیں سی چاہتی کہ میرے ابو رو بن اور بچی صبر دا پہاڑ بن کے رہی اور نہیں روئی پر جدو بابا ٹھرے نا اور دے صبر دے سارے بندن ٹوٹ گئے تھے بچی چیخ مار کے ماں دی گودی چی بے ہوش ہو گئی سیدہ نے عرض کی تھی حضور جاندے ہیں سکینہ نو ہوش نہیں کرا جاندے میرے امام علی مقام بیٹی نو گودے چلے کے نا تے متھا چمے ہوں فرمایا اٹھ سکینہ بابا ٹوٹ چلے تھے جاندی واری بابا ویکھ لے ساری زندگی بابا بابا کریں گی تے بابا یاد آنے نے پر بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آ رہا ادھر شمر دی آواز ہے حسین جلدی کر باہر آ اپنی بیٹی نو سیدہ زینب دی گو چلا کے فرمایا میں چلیاں تے تو یہ دی پھپھو لگنی ہے میرے بعد انہوں رون نہ دیوی انہوں ماں دا پیار بھی دیوی تے باپ والا پیار بھی دیوی میرے امام نے آخری واری جڑی وصیت آخری کربلا دے میدان چکی تھی وصیت ایسی کہ لوگو میرے بعد میری سکینہ دا خیال رکھیا گیا میری سکینہ نو رونا دیا جو بابا دی لاڈلی ہے میرے امام سکینہ نو پھپھو دی گو چلا کے ٹورے تے آکے سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری اور سواری ٹورے نا تے سواری والوے کے فرمان لگے میں نے پتا تو صبح دا لاش نہ چک چک کے تھک گیا ہے پر میں تیرا وعدہ کرنا ہون میرے بعد کوئی سوار نہیں آوے گا تینو کسے دی لاش نہیں چکنی پوے گی ایک بار میں نے کربلا لے جا اور سواری بولتے نہیں سکتی پر مڑ مڑ خیمے والے ویکھے کہ عرض کر دیئے سونے یہ ابراہیم دی چھری بول سکتی ہے اصحاب کہف دا کتا بول سکتا ہے تے میں نہیں بول سکتا انہیں عرض کی تھی سونے میں ٹوٹتے پواں پر ایک باری مڑ کے تے بیکھو تھیاں والیوں میرے امام نے جدو سواری تے بیٹھے مڑ کے خیمے والے ویکھیا تو میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گیا ہے چھوٹی جی بچی نے خیمے دی اوٹ چ نکے نکے ہاتھ جوڑے نالے رون دیئے نالے سکینہ رو کے آخری ہے بے گوڑیا یہ دے نا جامی اجے تے میں بابا رج کے بیٹھئی نہیں میرے ایمان سواری تو نیچے آ گئے آ کے سکینہ نو سینے نہ لایا فرمایا نہیں سکینہ دیدیے چھپ کر جاؤ انج نہیں خریدا انہیں بھی لکھے ہاتھ جوڑ لیں کہنے لگی بابا پردیساں انج لیا کے دیا نال بھی انج نہیں خریدا فرمایا سکینہ بیٹی رونا نہیں بیٹی میں تیرے لی پانی لگی ہونا سکینہ گھٹ کے جب پھوار لیا کہنے لگی بابا نہ جایا جائے میرا چچا عباس گیا پانی لینا نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا میرا قاسم گیا نہیں آیا بابا نہ جایا جائے
میں پانی بغیر رہ سکنی میں بابا بغیر نہیں رہ سکتی میرے ایمان سینے لا کے روئی جا رہی فرمایا سکینہ رونا سکینہ رو دیئے نالے جب مار دیئے نالے کہہ دیئے بابا تے جا دیوار دس جاؤ یتیم کنوں کہہ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے عرض کر دیئے بابا خیمے جو سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے فرمایا نہیں سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم دہی سکینہ گھٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا یتیم نہ کرے آ جائے بابا میں مدینے وکھ آئے جنہ دیاں دے باپ مر جاؤں او تے نکراں چ بہ کے روندیاں نے یتیاں دیواراں نہ لگ کے روندے نے بابا یتیماں نوں پوچھدا ہی کوئی نہیں کہن لگی بابا مینوں یتیم نہ کریا جائے جنہ دیاں دے بھائی مر جاؤں او تے ویراں کولے آ جاندیاں نے جنہ دے وطن چھڈ جان او پے کے سورے آ جاندیاں نے میں کتھے جاواں گی میرا تے ویر بھی کوئی نہیں اصغر کھل جانیاں بول دئی نہیں اکبر کھل جانیاں بول دئی نہیں بابا نہ جایا جے ابو کنوں آکھاں گی بابا کنوں سینے لگ کے میں کدے سینے تے سویا کراں گی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو لئی کہن لگی امی نا تے اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ مدینے دیاں گلاں نے کربلا تے قانون بدل گئے نہیں ان تے امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سویا کرے گا عرض کر دیے بابا میں رواں گی چپ کون کرائے گا بابا مدینہ کدے نال جاواں گی آسمان دیاں حوراں دیاں بھی چیخاں نکل گئیاں فرشتیاں چ کوہراؤں مچ گیا میرے ایمان نے فرمایا زینب وارا سکینہ نو خیمے چ لے جاؤ کتنے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نہ لے اتارے آؤ سکینہ دی چیخ نکل گئی کہنے لگی پھپھی اماں دو گھڑیاں ٹھہر جاؤ بابا بیخ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے سینے نلے اتار کے خیمے بل جا رہی آؤ نلے فرما دیا نے شالا مرننا کوئی ویر کسے دے تے نہ ہون نمانیاں دینا جس بین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا ایک باپ مرے پھر ننگا ہووے تے ویر مرنے بیڑا ویلا تے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلا عید والے دن تو ساوے کیا سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں پہ مناتا سی اور جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید والے دن عید نماز پڑھ کے قبرستان جا کے ماں پہ دیا قبرہ تے بیٹھ کے پھر روندے سے باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا میرے امام علی مقام سکینہ روندے ہیں چھڑ کے ٹر گئے میری میلا دے نوجوان ہو میں لاہور ایئرپورٹ تے ایک جوان بچی بے ہوش وکھی میں پوچھا کی ہویا لوگ پانی پلا رہے کہہ لگے اسی صاحب دا ابو دبئی ٹر گئے انہیں 2 سال بعد آنا میں نے خیال آیا کہ دے ابو تے 2 سال بعد آئی جانا پھر بھی بے ہوش او کنج روئی ہوگا کہ جنہوں پتا ابو ہونا ہی کوئی نہیں
انہیں بابا کیویں ٹورے ہو میری ملت دے نوجوان 3 دن دی بھوک بھی ہوئے تے پیاس بھی ہوئے تے پردیس بھی ہوئے چاچے چلے جان ویر چلے جان تے باپ بھی چلا جان بچی کیویں روئی ہوئے گی یا خدا جاندہ یا سید زینب جاندی ہمیں میری امام علی مقام نے کربلا دے میدان چ جان قربان کی تھی اور میں نے تو ہانو یہ پیغام دیتا کہ یاد رکھو میں اپنا سارا کچھ قربان کر دیتا پر میں اپنے نانے دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دیتا او میرے نانے دے غلاموں میرے بعد قرآن تے اسلام دی حفاظت کریا اج سویڈن والے نے قرآن مجید نو توہین کر کے جلایا تے میرے تو ہڑے نام پیغام کربلا تو آ رہے او نانے دے امتیو دسو تساں کی کیتا انہوں تے قرآن دی عظمت واسطے تے صاحب قرآن دی عظمت واسطے سب کو کچھ ہی قربان کر دیتا گمبئی کو ہا دیتا پردیس ساریا پکھا تے پیاسا برداشت کر گیا اساں قرآن تے صاحب قرآن واسطے کی کیتا ہے کربلا دا اج سوال میرے تے تو ہڑے تے اللہ دی بارگاہ چ عرض کریا کرو یا اللہ سانو قرآن تے صاحب قرآن تے اسلام دی حفاظت دی توفیق عطا فرما مسلمانہ نے عالم نو غیرت اسلامی نصیب فرما گرامی قدر حضرات امام علی مقام دے بعد پھر تو انہوں پتہ شہادت دے بعد کی ہویا مگر میں ایک ہی واقعہ عرض کر کے بس اکتفا کر دے ہمیں اختصار نہ عرض کر دے سید عالم صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دی جدوں سر اقدس یزید دے دربار چ پہنچے تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری حضور دے ایک صحابی تڑپ گئے تھے آپ نے فرمایا ظالمہ نہ مار انہاں ہونٹنوں میں نبی نے چوم دیا ویکھے کیا لگا تو نبی دا صحابی نہ ہو دو میں تیرے ٹکڑے کر دیتا تے آپ نے فرمایا صحابی دا ادب کرنا ہے تے او دا کردہ ہی نہیں جڑا محمد دے کندھے تے بیٹھ دا رہا ہے یزید نے امام زین العابدین نے جدو اپنے دربار چ بلایا تے آپ دے ہاتھ پیراں چ بیڑیاں تے ہاتھ کڑیاں سن کہنے لگا آؤ بیخ تیرا ابا ہار گیا تے میں جت گیا فرمان لگے کیویں کہنے لگا بیخ تیرے باپ دا سر تھالے چھے تے میں تخت تے بیٹھا ادھر جامعہ مسجد کوفہ چو ادھر جامعہ مسجد دمشق چو جدو جمعہ دی اذان دی آواز ہے نا اشہدو ان محمد رسول اللہ تے امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرمان لگے اذان دین والے تے نو محمد دی قسم اتھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید والوے کے فرمان لگے اے اذان ہے تے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گلنا بنی کہنے لگا نانا تے تیرا یہ فرما پھر تو ہار گیا تے حسین جت بھی پوچھ دکھی میں فرما حسین کو تیرے تخت واسطے تے نہیں لڑے فرمایا حسین تیری حکومت واسطے تے نہیں لڑے انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا جڑا محمد ایک موڑیاں تے بہ جاؤ فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے تو یزید کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاہتا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا تخت کل مٹ جانا ہی کہ او وے ساڑھے نانے دی اذان آج بھی ہو رہی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہونی ہے تے جب تک مسجد منار کو اذان دی آواز آندی رہے گی یزیدہ تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا تو ہاڑی جامعہ مسجد رحمت مصطفیٰ میں حالی چو جڑی 5 وقت اذان دی آواز آندی ہے نا یہ صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں اے حسین دی فتح دا نکارا ہوئی ہے اذان دس رہی ہے کہ یزید ہار گیا کیونکہ دا نصب العین ہار گیا حسین جت گیا کیونکہ دا نصب العین جت گیا پتہ چلیا ہار دے ہونے جنہ دا نصب العین ہار جائے جت دے ہونے جنہ دا نصب العین جت جاوے امام علی مقام نے سب کچھ قربان کر دیتا پر میرے تے تو ہاڑے تا کلمہ تے دین پہنچا دیتا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے